السلام علیکم، مارکا خیر خریاتے طبیعت سیا ٹھیک ہے۔ آج پاکو سیر کرویں پائیں ڈگر علی دی، ڈگر علی موڑ دے بولو اورو پٹرول پمپ حاجی جمشید دا ڈگر علی دے نال دے پاوے مال ودے پرو یہ پمپ پمپ دے پنچریں کی سہولت دیتی گئی ہے۔ ڈگر علی دے موڑ دے نال ہے، یہ ڈگر علی موڑ دے نظارے دے پاوے مارکا دے پاوے میرا خیال بلا کی تھی پڑے نن بلا کی پان بجلی پئیے پر مکسچر مشین کھڑی ہے دے پاوے یہ انہیں ڈگر علی موڑ یہ حسین پیٹرولیم ایجنسی نہیں لگا سودا دے پاوے حسین پیٹرولیم سروس یہ ڈگر علی موڑ انہیں یہ رستہ میں نے کتانے دو یہ سین بورڈ دے پاوے کتانی سردار اجاز الرحمان خان کھیتران رہائش گاہ انہیں دی رہائش اتائی ہے اور چیئرمین بھی یونین کوسل جلو علی دے رہ گئے اور انہیں دا بیٹا ضیاء الرحمان یونین کوسل کتانی دا چیئرمین رہ گئے۔ یہ سردار عثمان خان دے دور دا پروجیکٹ لمبائی 20 کلومیٹر تخمینہ لاگت 305.106 مدت تکمیل دے پاوے یہ ہی نے ڈگر علی موڑ فجر دا ٹیم ہے مال چھڑیا میں دے یہ رستہ میں دے نے کتانے دو لکھانے دولت علی دو یہ رستہ میں دے نے کوار مندریں ڈٹ جلو علی دو